بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم یا ایھا الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ ولا تموتن الا وانتم مسلمون ایڈا سونا نام محمد صلی اللہ علیہ وسلم ایڈا سونا نام محمد تے جد کوئی موتی علاوے ایڈا سونا نام محمد تے جد کوئی موتی علاوے ایک لب دجے لب دے تائیں ایک لب دجے لب دے تائیں تے گھٹ گھٹ جپیاں پاوے جے نہیں اعتبار تے کہ محمد صلی اللہ علیہ وسلم جے نہیں اعتبار تے کہ محمد آنکھیں تے آزماوے صلی اللہ صلی اللہ صلی اللہ علیہ وسلم تے صفت نہ کی تھی
جاوے سامعین محترم دروازہ بند کر اللہ سبحانہ و تعالی دی عظیم شان اور بابرکت کتاب مبین دے اندر ہو جس مقام میں علی شان لو میں اس وقت تلاوت کی تھی حضرات پہلے اس مقام دی پہچان فرما لینا اللہ دے قرآن دا چوتھا سپارہ سورت دا نام سورت آل عمران سپارے دا رکو دوسرا سورت دا رکو 11واں اللہ نے اس مقام اندر فرمایا ایمان والیو میں رب کو لو ڈر جاؤ جس طرح ڈرندہ حق ہے صحیح معنی اندر میں رب العالمین کو لو ڈر جاؤ برائیاں تو رک جاؤ اپنے دل دی اندر والی من خاف مقام ربی ہی جنتان میں رب العالمین دا خوف پالو اور فرمایا ایمان والیو ثابت قدم رہو مسلمان رہو صحیح معنیاں دے اندر جدو اسی رب العالمین کو لو ڈر جاواں گے متقی پرہیزگار بل جاواں گے ایمان والے بل جاواں گے ساڑھے دل اندر خوف خدا جیسی دولت آ جائے گی ساڑھے دل دے اندر خوف خدا آ جائے گا اور صحیح معنیاں دے اندر مسلمان بن جاؤ گے رب العالمین تو نو جنت دے ٹکٹ الاٹ فرما دیں گے آج دا خطبہ جمعہ رمضان المبارک دا آخری خطبہ جمعہ تو میں چاہنا اس خطبہ جمعہ اندر بیان کیتا جائے او کیڑے لوگ نے جنہاں نو اللہ نے جہنم تو بچا کے جنت دے ٹکٹ الاٹ فرما چھڑے تو انشاءاللہ خطبہ جمعہ دا وقت بھی تھوڑا ہویا کر دے اگر میں اس عنوان تے گفتگو کرا دن گزر جائے رات چڑھ جائے رات گزر جائے دن آ جائے اے عنوان ختم ہو سکدا نہیں ختم ہو سکدا اس واسطے میں تھوڑے سامنے 3 تو 4 پوائنٹ رکھنا چاہنا توجہ میرے وال فرمایا جے اللہ سب دا آنا قبول فرمائے اور مل بیٹھنا اللہ اپنے دربار اندر قبول و منظور فرمائے پتہ نہیں ساڑھی زندگی دا بھی آخری خطبہ جمعہ ہوئے کیونکہ رمضان المبارک ساڑھے کو الوداع ہون لگ گیا رمضان المبارک ساڑھے کو بڑی تیزی نال گزر چکے ہیں تے آؤ رب العالمین دا قرآن سماعت فرماؤ اللہ فرمان دینے یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ پھر کہہ دیو قرآن جنہوں سمجھ آئے نا ادھرا سبحان اللہ کہتا جائے اللہ سب دا بیٹھنا قبول فرمائے یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ ولا تموتن الا وانتم مسلمون ایمان والے ہو میں رب العالمین
العالمین کو ڈر جاؤ جس طرح ڈرندہ حق تے تونوں موت آ جائے تسی اس حالت دے اندر ہوو تسی صحیح معنیاں دے اندر مسلمان ہوو تونوں موت آئے تسی ایمان دی حالت اندر ہوو سبحان اللہ میں صدقے تے قربان جاواں آؤ کیڑے لوگ نے جنہاں نو اللہ جہنم تو بچا کے جنت دے ٹکٹ الاٹ کر دیں گے پہلا پوائنٹ ادھر میرے وال توجہ فرمایا جے اللہ دا قرآن دوسرا سپارہ تے سورہ باقرہ نکل آئی ہے تے سورہ دا سپارے در کو تیسرا تے سورہ در کو تیسما تے اللہ دا قرآن اعلان فرما رہے ہیں فَذُكُرُونِي أَذْكُرْكُمْ وَاشْكُرُوا لِي وَلَا تَكْفُرُونَ اے ایمان والے ہو تسی میں رب العالمین دا ذکر کرو گے تسی میں رب العالمین زمین تے یاد کرو گے پہلا پوائنٹ اللہ دا ذکر کرو گے اللہ جہنم تو بچا کے جنت دے ٹکٹ الاٹ فرما دے گا آؤ قرآن و حدیث کی روشنی اندر بات کراں گا اپنے کلو کوئی بات نہیں کراں گا میں خود ذمہ دار ہوواں گا رب العالمین اپنے قرآن اندر اعلان فرما رہنے او دنیا دے او لوگو ایمان والے ہو تسی میں رب العالمین دا ذکر زمین تے کرو گے مینوں زمین تے بیٹھ کے یاد کرو گے نا تے میں رب العالمین آسمان دنیا تے بیٹھ کے میں آسمان تے بیٹھ کے تونوں یاد کراں گا جس طرح اللہ دی شان دے لائق ہے نا اللہ فرماندے نے اگر تسی میرے بندیاں اندر بیٹھ کے مینوں یاد کرو گے نا تے میں آسمان تے اپنے فرشتیاں اندر بیٹھ کے تہاڈا ذکر کراں گا سبحان اللہ میں صدقے تے قربان جاواں میرے محبوب علیہ الصلوۃ والسلام ایک دن صحابہ نو خطبہ ارشاد فرما رہے نے اے صحابہ تہاڈی عظمت تہاڈی شان تہاڈے مقام دے کے آ کہنے تسی اس محبوب علیہ الصلوۃ والسلام دا خطبہ سنے آئے نا جس محبوب دی عظمت دے بارے اللہ دا قرآن اعلان کردا ہے انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا صحابہ توڑی عظمت شان دے کے آ کہنے میرے محبوب علیہ الصلوۃ والسلام صحابہ نو خطبہ ارشاد فرما رہے نے آقا فرماندے نے اے میرے صحابہ اپنی زرہ پہن لو صحابہ کہندے نے سونیا کیڑا ساڈے تے دشمن کوئی حملہ کرن لگا اسی زرہ پہن لئیے میرے آقا فرماندے نے اے میرے صحابہ میں اس زرہ دی گل نہیں کر رہا جیڑی جنگ دی اندر زرہ پائی جام دیئے جیڑی زرہ تونوں جنگ دی اندر فائدہ دین دیئے میں اس زرہ دی گل نہیں کر رہا صحابہ میں اس زرہ دی گل کر رہا ہوں وہ کیڑی زرہ ہے تسی اس زرہ نو پہن لوگے اللہ جہنم تو بچا کے جنت دے ٹکٹ الاٹ فرما چھڑے گا میرا تے توڑا ایمان ہے سارے صحابہ جنتی سننا میرا تے توڑا اے عقیدہ ہے پر میرے محبوب علیہ السلام کہہ رہے ہیں اے میرے صحابہ دی جماعت او زیرہ پہن لو او تسی اللہ دا ذکر کثرت نال کرو نا اللہ تونوں جہنم تو بچا کے جنت دے ٹکٹ الاٹ فرما چھڑن گے تے کیڑا ذکر کرنا سبحان اللہ والحمد للہ ولا الہ الا اللہ واللہ اکبر میرے محبوب علیہ السلام فرماندے نے اے میرے صحابہ اے زرہ پہن لو
اے اللہ دا ذکر کریا کرو اجے نہیں سمجھے جے بخاری شریف دی آخری حدیث حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ اس حدیث دے راوی نے میرے محبوب علیہ السلام فرماندے نے کلمتانی حبیبتانی الی الرحمانی خفیفتانی علی اللسانی ثقیلتانی فی المیزان میرے آقا فرماندے نے میرے صحابہ دو کلمے ایسے نے جڑے رب نو بڑے ہی پسند نے رب نو بڑے ہی پسند نے زبان تے بڑے ہلکے نے بڑے آسان کلمے نے صحابہ کہندے نے سونیا او کیڑے دو کلمے نے میرے آقا فرماندے نے اے میرے صحابہ دی جماعت اگر اونا کلمے انو تو لیا جائے اونا دا وزن کیتا جائے نا اونا دا وزن بہت زیادہ ہے او کیڑے دو کلمے نے سبحان اللہ و بحمدہ پڑھ لو سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم میرے محبوب علیہ السلام فرماندے نے اے میرے صحابہ اے دو کلمے اللہ نو بڑے ہی پسند نے اللہ دا ذکر کرو گے اللہ تو نو جہنم تو بچا کے نہ جنت دے داخلے عطا کر دے گا اجے نہیں سمجھے ہو آؤ تو نو ایک اور حدیث سنا جاواں غالباً حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ اس حدیث دے راوی نے میرے محبوب علیہ السلام فرماندے نے اے میرے صحابہ دی جماعت جیڑا موت دی کشمکش اندر ہوئے گا نا دنیا تو جان والا ہوئے گا نا اس طرح سمجھو ڈاکٹر تے حکیم تے طبیبی جواب دے دینگے بس ایک کوئی کہنگے دی خدمت کر لو چاند منٹاں دا چاند گھنٹیاں دا توڑے کلو مہمان میرے آقا فرماندے نے دنیا تو جان لگائے نا اور اپنی زبان تے ایک کو کلموں دی زبان تے جاری ہے لا حول ولا قوت الا باللہ میری آقا علیہ السلام فرماندے نے جیڑا فوت ہو رہے ہیں وہ اس کلمے نو بار بار پڑھ رہے آئے حتیٰ کہ کلمہ پڑھ دیاں نو موت آ گئی ہے اللہ اس کلمے پڑھن دی وجہ تو انہوں جنت دے ٹکٹ آلات فرما چھڑنے گے دعا کر اللہ تینوں میں نو بھی انہا چھکر دے اللہ موت دیوے تے ایمان والی دیوے اللہ موت دیوے تے زبان تے اے کلمہ جاری ہوئے لا حول ولا قوت الا باللہ ترمذی دی حدیث ترمذی دی اپنے کو گال نہیں کر رہا تے دوسری بات میری آقا علیہ السلام فرماندے نے اے میرے صحابہ دی جماعت افضل الذکری لا الہ الا اللہ افضل ترین کلمہ لا الہ الا اللہ اے میرے صحابہ دی جماعت تسی اللہ دا ذکر کرو گے نا غمی دی اندر خوشی دے اندر نا ہر ویلے اللہ نو یاد کرو گے نا تے رب العالمین دونوں جہنم تو بچا کے جنت دے ٹکٹ آلات فرما دینگے نا سبحان اللہ رب العالمین اپنے قرآن اندر اعلان فرما رہنے یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ اے ایمان والے ہو میں رب العالمین کو ڈر جاؤ جس طرح ڈرندہ حق
کے پروانیوں قرآن دے ہو. آؤ پوائنٹ نمبر 2 بیان کرانا. اے او کیڑے لوگ نے جنہاں نو اللہ جہنم تو بچا کے نا جنت دے داخلے الاٹ کر دیں گے. میرے محبوب علیہ الصلوۃ والسلام نا تشریف فرمانے ایک صحابی آنے والا آیا تے آ کے سلام عرض کردا ہے کہندا محبوب سونیا اے اللہ دے محبوب علیہ الصلوۃ والسلام جی مینوں اسلام دے متعلق ادا دسو نا. تے میرے محبوب علیہ السلام نو کہندا ہے سونیا میرے تے کیڑے کیڑے کام فرض نے. تے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے نا موٹے موٹے چند اعمال دسے نے. تے میرے محبوب علیہ السلام فرماندے نے اے میرے صحابی تیرے تے 5 نمازاں فرض نے, تیرے تے روزے بھی فرض نے. اے میرے صحابی تیرے تے زکات بھی فرض ہے. تے اے صحابی رسول اٹھ دے تے اپنے گھر نو جان لگا ہے. تے میرے محبوب علیہ السلام نو کہندا ہے محبوب سونیا میں اللہ دی قسم اٹھا کے کہنا وا جب تک میرے جسم اندر جان رہے گی منہ اندر زبان رہے گی میں اللہ دا ذکر بھی کراں گا اور اے اعمال بھی کردا رہاں گا. میرے محبوب علیہ السلام فرماندے نے اے میرے صحابی اگر تیری روٹین بن گئی تو اس اے اعمال کردا رہا. آقا فرماندے نے صحابہ اگر اپنے قدم تے ثابت رہا ثابت قدم رہا تے رب العالمین انو جنت دے ٹکٹ الاٹ فرما چھڈن گے. جڑا نماز پڑھدا ہے روزے رکھدا ہے جڑا زکات ادا کردا ہے اللہ انہوں بھی جہنم تو بچا کے تے جنت دے ٹکٹ الاٹ فرما چھڈن گے. میں صدقے تے قربان جاواں اور ساڈی کی کفیت ہے اسی 5 ویلے دی نماز بڑی دور دی گل ہے. اسی ایک نماز ادا کیتی ایک چھڑ دیتی پھر ایک پڑھی پھر ایک ادا کر لی. ساڈے مسلماناں دے اندر بھی اے رواج ہے فجر پڑھی مغرب پڑھی. اسی 2 نمازاں پڑھنے ہیں فجر تے مغرب. اکثر مسلمان اس طرح کرتے نے جی سانو وقت ہی نہیں ملدا سانو ٹائم ہی نہیں ملدا. اور دنیا دیو لوگو فرضی نماز دور دی گل ہے. آؤ میں نفل دا بھی ذکر کر جاواں. میرے آقا علیہ السلام فرماندے نے جیڑا نوجوان مرد جا عورت یا بچہ جا نوجوان جیڑا فجر ظہر دی نماز تو پہلا ظہر دے فرضاں تو پہلا 4 سنتاں پہلا ادا کردا ہے 4 سنتاں بعد اندر ادا کردا ہے رب العالمین انہوں بھی جنت دے ٹکٹ الاٹ فرما چھڈن گے. جیڑا انسان ظہر دی نماز تو بعد ظہر دی نماز تو پہلا 4 سنتاں پہلے ادا کردا ہے اور 4 سنتاں بعد اندر ادا کردا ہے. اکثر نا ساڈے ظہر تو بعد 2 ہی سنتاں ادا کردے. میرے محبوب نے فرمایا مسلم دی حدیث جیڑا انسان ظہر تو پہلا بھی 4 رکعتاں پڑھے گا اور ظہر دی نماز تو بعد فرضاں تو بعد 4 سنتاں ادا کرے گا رب العالمین انہیں جسم تو جہنم دی اگ نو حرام کرتے جنت دے ٹکٹ الاٹ فرما چھڈن گے. میں صدقے تے قربان جاواں دین بڑا آسان ہے اسی خود مشکل بنا دیتا ہے. دین نال پیار کرو دین والے بن جاؤ دین نال محبت کرو. تسی کوئی بھی کام کرو گے جیڑا میرے مصطفیٰ نے دسے ہے سنت دے مطابق کرو گے میرا ایمان بول کے کہندا ہے رب العالمین جہنم تو بچا کے جنت دے ٹکٹ الاٹ فرما چھڈن گے. میں صدقے تے قربان جاواں آؤ ذرا توجہ فرماؤ. میرے محبوب علیہ السلام فرماندے نے اے میرے صحابہ جیڑا انسان اے کام کرے گا نا نماز پڑھے گا روزے رکھے گا زکات ادا کرے گا رب العالمین انہوں جنت دے ٹکٹ الاٹ فرما چھڈن گے. اجے نہیں سمجھے ہو اجے نہیں سمجھے ہو. آؤ میں تانوں تیسری مثال دیاں وہ کیڑے لوگ نے
جنہاں نو اللہ جہنم تو بچا کے نا جنت دے ٹکٹ الاٹ کر چھڈن گے. ایک آ ماہ رمضان المبارک دا مہینہ تے ایک رب دا قرآن. میری آقا علیہ السلام فرماندے نے کل قیامت دا دن ہوئے گا. صحیح ترغیب دی حدیث آقا فرماندے نے اللہ رب العالمین دی عدالت لگی ہوئے گی. ہر انسان پریشان ہوئے گا, پتہ نہیں آج کی بل جانا ہے, پتہ نہیں آج کی بل جانا ہے, پتہ نہیں آج کی ہو جانا ہے. ہر انسان پریشان ہوئے گا نا. تے میرے محبوب علیہ السلام فرماندے نے اتھے روزہ آئے گا, آ کے مومن مرد دے حق اندر سفارش کرے گا, چاہے عورت ہے یا مرد ہے, چاہے نوجوان ہے یا بچہ ہے, ان دے حق اندر آ کے روزہ سفارش کرے گا. کہے گا ارشاد یا ربا میں ان دے حق اندر سفارش کرنا چاہنا ہوں, اے ارشاد یا ربا میں ان دے حق اندر گواہی دینا چاہنا ہوں. رب العالمین روزے دی سفارش قبول کر کے جنت دے ٹکٹ الاٹ فرمان لگن گے. ادھر رب دا قرآن بھی آ جائے گا, میں صدقے تے قربان جاواں. ادھر رب دا قرآن آ کے کہے گا اے ارشاد یا ربا میں ان دے حق اندر گواہی دینا چاہنا, اللہ میں ان دی سفارش کرنا چاہنا. رب العالمین کہیں گے قرآن تو کی ان دے حق اندر گواہی دینا چاہنا ہے, تو کی کہنا چاہنا ہے. تے قرآن کہے گا اللہ اے ساری دیہاڑی روزہ رکھدا, بھکھا تے پیاسا رہندا, اے ارشاد یا ربا نماز عشاء ادا کر لیندا, قیام دی اندر تیرا قرآن سندا, قرآن دیاں تلاوت سندا. اے ارشاد یا ربا میں ان دی سفارش کرنا چاہنا. تے رب العالمین فرمان گے اے روزے تے قرآن نو کہن گے میں توڑی سفارش قبول کر کے انو جنت دے ٹکٹ الاٹ کر چھڑے. دعا کر اللہ تینوں میں نو بھی نہ چکر دے. اور جن دی سفارش روزہ کرے گا, جن دی سفارش رب دا قرآن کرے گا, اور انہاں دے اندروں سیدنا حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ بھی ہونگے, جنہاں دے خون دے قطرے قرآن تے گرے سی. پیارے عثمان دی بھی گواہی کل قیامت نو رب دا قرآن دے گا. میں صدقے تے قربان جاواں, اجے نہیں سمجھے ہو تے اے رمضان المبارک دا مہینہ جیڑا ساڈے کول الوداع ہو رہا ہے نا, چند اشعار موقع دی مناسبت نال ساڈے کول الوداع ہو رہا ہے. وارون کا ماہ رمضان دیاں اس اللہ دے مہمان دیاں, دل مومنان دے پر نور ہوئے, وچ خوشیاں دے مسرور ہوئے. سن سن کے ایتاں قرآن دیاں, سن سن کے ایتاں قرآن دیاں. وارون کا ماہ رمضان دیاں اس اللہ دے مہمان دیاں. اے برکت والا مہینہ ہے, اے خوشیاں والا خزینہ ہے, رات آیاں رب نو منان دیاں. وبارون کا ماہ رمضان دیاں. ان مومن دا ضمیر نو کہہ رہا ہے اے مومن رمضان جا رہا ہے, رب دا پرونا جا رہا ہے, رب دا مہمان جا رہا ہے. اور مومن نو فکر لگی ہوئی ہے, پتہ نہیں اگلے سال میں ہوواں گا کہ نہیں ہوواں گا. رمضان دا مہینہ گزر کے جا رہا ہے, وہ لگا جاندہ رب دا پرونا جی, وہ لگا جاندہ رب دا پرونا جی. ساڈا مہمان آئے ایک دن یا دو دن ٹھہرے نا, جدو ساڈے کو ساڈا مہمان جاندہ ہے نا, وہ عام انسان ہے جنہیں منا من مٹی تھلے چلا جانا ہے نا. ساڈا مہمان آئے ساڈے کو جدو الوداع ہون لگدا ہے, ساڈیاں اکھاں دے اندر آنسو آ جاندے نے, اسی بار بار اون دے گلے نہ لگنے ہاں, انہوں بار بار ملنے ہاں. یار پتہ نہیں دوبارہ ملاقات ہونی ہے کہ نہیں ہونی, یار پتہ نہیں دوبارہ ملاقات شاید تیرے جنازے تے ہو
تو ہوئے نا تینو لاد اندر اتار لے ہون تے میں اپنے ہتھاں نال لا کے تیرے تے مٹی پاواں یار ملاقات دا کوئی پتہ نہیں اے ویر سونیا رمضان دا مہینہ بھی ساڈے کول الوداع ہو رہا ہے کنہ نے روزے نہیں رکھے اس گل نو سوچے آجے او لگا جاندا رب دا پرونا جی او لگا جاندا رب دا پرونا جی اس قسمت نال پھر آنا جی کی زندگی ہے انسان دی وابا رونق ماہ رمضان دیاں میں صدقے تے قربان جاواں اے رمضان تے قرآن بھی تینوں تے مینوں جہنم تو بچا کے جنت دے ٹکٹ آلات فرما چھڈن گے نا میں صدقے تے قربان جاواں اجے نہیں سمجھیو آؤ میں تینوں ایک اور حدیث سناواں پوائنٹ نمبر 3 پروانیوں قرآن دے ہو میرے محبوب علیہ السلام فرماندے نے 3 اکھاں ایسیاں نے 3 نوجوان ایسے نے جنہ دے جسم تو اللہ نے جہنم دی آگ نو حرام کر چھڈیا 3 نوجوان اس طرح دے نے 3 اکھاں اس طرح دیاں نے جنہ تو اللہ نے جہنم دی آگ نو حرام فرما چھڈیا ہے پہلی اکھ جیڑی اللہ دے راہ اندر پارا دیندی ہے اسلامی فوج تے پارا دیندی ہے یا دین واسطے پارا دیندی ہے او اکھ جیڑی رات جا کے دین واسطے کٹ دیئے پروانیوں قرآن دیو میں نو یاد آیا مشکات دی حدیث شارتاً دسنا چاہنا وقت تھوڑا ہے میرے محبوب علیہ السلام نونا ایک جنازے دے متعلق دسے آگیا سونیا فلاں بن فلاں فوت ہو گیا تسی اندہ جنازہ پڑھانا ہے میری آقا تشریف لے کے آئے نے آقا فرماندے نے صفان درست کر لو صفان درست کی تیاں جاندیاں نے غالباً حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ بول پہ کہندے نے سونیا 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 اندہ جنازہ نہ پڑھاؤ سونیا اندہ بڑا گنہگار ہے بڑا سیاکار ہے ایک صحابی بول کے کہندا ہے سونیا تسی دا بڑے رؤوف الرحیم نبی ہو سونیا اندہ جنازہ پڑھا دے ہو سونیا اے جڑا دنیا تو رخصت ہو رہا ہے جڑا ساڈے کول الوداع ہو رہا ہے جڑا ساڈے اندر زندگی بسر کر کے اج منا من مٹی تھلے جا رہا ہے سونیا انہیں ایک رات اسلامی فوج تے پارا دیتا سی تے میرے محبوب علیہ السلام نے نا اندہ جنازہ پڑھایا تے میرے آقا علیہ السلام فرماندے نے اور دنیا تو جان والے آقا دے نے صحابہ انہوں لاد اندر اتارے آ جائے نا میرے آقا انہوں لاد اندر اتار دینے تے نال اپنی زبان اندر فرماندے نے اور دنیا تو جان والے جننے بھی آئے نے نا سارے کہندے نے تو بڑا گنہگار ہے سارے کہندے نے تو بڑا سیاکار ہے پر میں آمینہ دا در یتیم رب دا حبیب کہہ رہے ہاں تیری اللہ نے اور رات تیرے لکھے لا کے تیری زندگی دے سارے گناہ معاف کر کے تینو جنت دے ٹکٹ آلات فرما چھٹے نے کیڑی رات جیڑی رات نے اسلامی فوج تے پارا دیتا سی میرے آقا فرماندے نے اس اکھ تو اللہ جہنم دی آگ نو حرام کر دیں گے او اکھ جہنم دی آگ بھی نہیں دیکھے گی اللہ اینا محفوظ کر دیں گے جیڑی اکھ نے رب دے راہ اندر پارا دیتا تے دوسرا نوجوان میرے محبوب علیہ السلام فرماندے نے اے میرے صحابہ جندے دل دی اندر خوف خدا گیا اپنے اللہ کو ڈر گیا وَلِمَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ جَنَّتَانِ جندے دل اندر خوف خدا آ گیا
اندیاں اکھاں دے اندر آنسو آ گئے جدو او برائی کردا ہے انہوں اللہ یاد آ جاندا ہے جدو او برائی کردا ہے اوندا دل انہوں کہندا ہے اوے برائی نہ کری جہنم اندر چلا جائے گا اندے دل دی اندر خوف خدا ہے میری آقا فرماندے نے رب العالمین انہوں بھی جنت دے ٹکٹ الاٹ فرما چھڑے گا آؤ ایتھے ویک نشاندہی کرنا چاہنا جاؤ صحیح البخاری اٹھا کے تا دیکھو نا امام بخاری نے کیڑے 3 نوجواناں دا واقعہ نقل کیتا ہے صحیح البخاری دی اندر ونا دی اندر ایک ایسا بھی نوجوان ہے جن نے ایک لڑکی نو پیسے دیتے سی کنے زنا دا ارادہ کیتا سی نا جدو زنا کرن لگا سی اس لڑکی نے کیا سی وہ تینو اللہ دیکھ رہے آئی اللہ نو کی جواب دے گا تے او کہندے اللہ میں تیرے کلو ڈر گیا میرے دل اندر خوف خدا آ گیا ارشاد یا ربا میرے دل اندر خوف خدا جیسی دولت آ گئی اللہ میں تیرے کلو ڈر گیا میری آقا فرماندے نے جیڑی آنکھ اندروں اللہ دے ڈر دی وجہ تو آنسو نکل پہ اللہ اس جسم تو جہنم دی آگ نو حرام کر کے جنت دے ٹکٹ الاٹ فرما چھڑے گا تیسرا تے آخری او کیڑا نوجوان ہے آقا فرماندے نے اللہ نے حرام چیزاں تو روکیا ہے تو حرام چیزاں تو رکیا رہندا ہے حرام چیزاں تو رکیا رہندا ہے ان دی اکھ او حرام چیزاں نہیں دیکھ دی موبائل نیٹ چلا کے کلے کمریاں در بہن والے ہو سنو میرے آقا دا فرمان دل و دماغ دیاں تختیاں تے منقش کر کے لے چایا جے پروفیسر عبدالرزاق ساجد حافظہ اللہ تعالی اپنے انداز اندر کیا کر دینے مجھے موبائل نے مارا شمیل میں کہاں دم تھا میری کشتی وہاں ڈوبی کہاں پانی کم تھا ساڑھے معاشرے نو موبائل نے آکے برباد کر چھڑے آئے اس موبائل نے ساڑھے معاشرے نو آکے بگاڑ چھڑے آئے اس موبائل نے نہ باپ دی عزت رکھی ہے نہ ماں دی عزت رکھی ہے اس موبائل نے نہ عزت بڑے بھائی دی رکھی ہے نہ چھوٹے دی رکھی ہے میں کڑی گل دسنا چاہنا اوہ موبائل نیٹ استعمال کرنے والے ہو کلے بیٹھ کے ایک کمرے اندر بوریاں چیزاں دیکھن والے ہو حرام چیزاں دیکھن والے ہو سن لو میرے آقا دا فرمان سن لو میرے آقا دا فرمان میرے آقا کہہ گئے نے اور دنیا دی لوگوں جیڑی آنکھ حرام چیزاں نہیں دیکھے گی اللہ اس آنکھ تو جہنم دی آگ نو حرام کر کے جنت دے ٹکٹ الاٹ فرما چھڑن گے آؤ میں تے ایک اور حدیث بیان کرنا چاہنا او 7 انسان او 7 نوجوان جنہاں نو اللہ کل قیامت والے دن اپنے عرش دا سایہ نصیب کر دیں گے اللہ دے عرش دے سائے تو علاوہ کوئی سایہ نہیں ہوئے گا وہ 7 کیڑے نوجوان نے آقا فرماتے نے انہاں دی اندر ایک اور نوجوان جڑا جوانی اندر عبادت کردا ہے گل پھر ہوتے آ گئی والی من خاف مقام ربہی جنتان اوے اندے دل اندر خوف خدا ہے جوانی اندر عبادت کردا ہے مسجد نالوں دا پیار ہے مسجد نالوں دی محبت ہے زور پڑھ رہی ہے عصر دا انتظار کردا ہے عصر پڑھ رہی ہے مغرب دا انتظار کردا ہے مغرب پڑھ رہی ہے عشاء دا انتظار کردا ہے عشاء پڑھ رہی ہے ان بستر تے لیٹی ہے تے نیند بھی نہیں آ رہی تے فجر دا انتظار کردا ہے میری آقا فرماندے نے کل قیامت دا دن ہوئے گا اللہ سنو نوجوانو جہنم تو بچا کے جنت دے ٹکٹ الاٹ فرما چھڑن گے دعا کریا کر اللہ تینوں مینوں بھی اونا چو کر دے دے اللہ کہہ رہے نے ایمان والے ہو میں رب کو لو ڈر جاؤ میں رب کو لو ڈر جاؤ ڈر جاؤ ڈر جاؤ ڈر جاؤ ڈر جاؤ اگر کامیاب بننا چاہندے ہو نا پروانیوں قرآن دے ہو اللہ دا قرآن اعلان کر رہی ہے یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ
صحیح معنی اندر ڈر جاؤ کس طرح ڈرن دا حق ہے او ایمان والیو تانوں موت آئے تسی اس حالت دے اندر ہوو تے تسی مسلمان ہوو تانوں موت آئے تے ایمان دی حالت اندر آئے تے فرشتے بھی تہاڈا انتظار کر رہے ہون جنت دے دروازے اگے کھلو کے تے تہاڈے استقبال واسطے کھلے ہون تے کہن سلام علیکم طبتم فادخلوها خالدین چوتھا تے آخری پوائنٹ اے معاشرے دی مناسبت دے نال اور سنو جڑے بیٹیاں نو زحمت سمجھدے نے جڑے بیٹیاں تو نفرت کردے نے اج دے خطبے جمعے دا پیغام نوٹ کر کے لے جاؤ جہنم تو بچنا چاہندے ہو بچنا پھر طریقہ مصطفیٰ پہنا لو میرے آقا فرماندے نے چوتھا تے آخری پوائنٹ وہ کیڑے لوگ نے جنہاں نو اللہ جہنم تو آزاد کر کے جنت دے ٹکٹ الاٹ فرما چھڈن گے نا ادھر میرے بال دیکھو میرے محبوب علیہ الصلوۃ والسلام فرماندے نے اے میرے صحابہ جن نے 2 بیٹیاں پا لیاں انہاں دی اچھی پرورش کی تھی انہاں بیٹیاں دی اچھی پرورش کی تھی نا انہاں بیٹیاں نو زحمت نہیں سمجھدا انہاں بیٹیاں نال پیار کردا ہے انہاں بیٹیاں نال محبت کرتا ہے میری آقا علیہ السلام فرماندے نے رب العالمین اندے جسم تو جہنم دی آگ نو حرام کر کے تے جنت دے ٹکٹ الاٹ فرما چھڈن گے نا سبحان اللہ میں صدقے تے قربان جاواں او دنیا دی لوگو او کھڑیاں والیو تانوں مبارک ہوئے جنہاں نو اللہ نے بیٹیاں دتیاں نے تے صبر کردے نے تے صبر والا دامن ہتھوں نہیں جان دیندے ثابت قدم رہندے نے نا میری آقا دی حدیث دی عمل کر دینے جاؤ حدیث دے مطابق کہہ رہے ہیں ممبر رسول دے چڑھ کے کہہ رہے ہیں اگر حدیث دے مطابق اپنیاں بیٹیاں نال پیار کر دیو تے رب نے توڑے جسم تو جہنم دی آگ نو حرام کر کے تو جنت دے ٹکٹ الاٹ فرما چھڈے نے اللہ نے اپنے قرآن اندر سب نالو پہلا بیٹی دا ذکر کیتا ہے 26واں سپارہ تے سورہ شعراء ہے اللہ اپنے قرآن اندر اعلان فرماندے نے اے دنیا دیو لوگو میں جنوں چاہواں بیٹیاں عطا کر دیواں چاہواں تے بیٹے عطا کر دیاں مرضیاں کیندیاں اچھی بولو مرضیاں کیندیاں کوئی پھڑ کے لے جائے گا اچھی بولو مرضیاں کیندیاں مرضیاں کیندیاں اچھی بولو گونج پہ جائے رمضان دا آخری جمعہ ہے میرا ایمان ہے توڑے نالو زیادہ اللہ دے نورانی فرشتی آئے نے فرشتے ڈیریاں تے لکھ کے لے جان کل قیامت نو گواہی پہ جاوے اچھی بولو مرضیاں کیندیاں بارہ اللہ بھی بولے مرضیاں کیندیاں اللہ دیاں مرضیاں نے نا تے اللہ دا قرآن نے بڑا پیارا نقشہ کھچی آئے للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناسا ویہب لمن یشاء کتے بابا جی شاہ عبدالغنی مرحوم یاد آ گیا او کھڑیاں والیو کون شاہ عبدالغنی اپنے انداز اندر اس طرح ترجمہ کیتا بھئی عبدالحمید صاحب رائمن کو تشریف لے کے آئے دار توحید والے میرا پیغام پوری دنیا تے پہنچا دیو نا کون شاہ عبدالغنی مرحوم رحمت اللہ علیہ کاموں کی والے اپنے انداز اندر ترجمہ اس طرح کیتا کھڑیاں والیو اللہ نے منظر ایسا بنا دیتا ہے تے شاہ جی دیاں کھانچے چھم ترے پترے پانسو نکر رہنے تے شاہ جیاں دینے کاموں کی والیو للہ ملک السماوات والارض
پھر کہہ دیو للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور۔ ترجمہ کیتا ہے سانلہ صاحب کس طرح ترجمہ کیتا؟ شاہ جی آندے نے کاموں کی والی سن لو، اے جڑا میرے سامنے بیٹھا ہے انہوں ویکھ لو، اللہ نے بیٹیاں ہی بیٹیاں دیتیاں نے، اور کاموں کی والی جڑا ادھر بیٹھا ہے انہوں دیکھ لو، اللہ نے بیٹے ہی بیٹے دیتے نے، اور کاموں کی والی جڑا ادھر بیٹھا ہے انہوں دیکھ لو نا، اللہ نے بیٹے بھی دیتے نے تے بیٹیاں بھی دیتیاں نے۔ عرفان صاحب شاہ جی عبدالغنی دیاں کھاندراں سو آگا تے شاہ جی کہندے نے او کاموں کی والیو اگر اللہ نے کچھ نہیں عطا کیتا تے توڑے سامنے شاہ عبدالغنی بیٹھا ہے اندھے منے دیکھ لو نا، نہ اللہ نے بیٹی دیتی ہے تے نہ اللہ نے بیٹا دیتا ہے، پر میں پھر بھی اندھا شکریہ ادا کرنا وہاں للہ ملک السماوات والارض یخلق ما یشاء۔ گل کرن دا مقصد ہے اللہ نے قرآن اندر سب نالو پہلا بیٹی دا ذکر کیتا، اور بیٹیاں نو زحمت سمجھن والے ہو اللہ دا واسطہ جے، اللہ دا واسطہ جے، اپنا بیٹا سمجھے آجے جا اپنا چھوٹا ویر سمجھے آجے، پر انہاں بیٹیاں نو زحمت نہیں بلکہ رحمت سمجھے آ کرو۔ جگان دے پیر دے رب دے حبیب فرماندے نے میرے صحابہ دوسرا انسان او، پہلی حدیث اندر دو بیٹیاں دا ذکر آیا، دوسری حدیث سن لو، آخری حدیث آقا فرماندے نے جنہوں اللہ نے 3 بیٹیاں دے دیتیاں، 3 بیٹیاں جا زیادہ بیٹیاں دے دیتیاں، انہاں دی پرورش کر دے، انہاں دے کھان پین دا انتظام اچھا کر دے، انہاں دے لباس دا انتظام کر دے، اچھے اچھے کپڑے دیں دے، انہاں نو پیار بھی کر دے تے محبت بھی کر دے۔ میری آقا فرماندے نے کل قیامت دا دن ہوئے گا، او ماپیو آقا فرماندے نے اے بیٹیاں ان دے واسطے کل قیامت نو جہنم واسطے پردہ بن کے تے جنت اندر لے جان گیاں، اے بیٹیاں جنت اندر لے کے جان گیاں۔ اور کھڑیاں والے ہو انہاں بیٹیاں نو زحمت نہ سمجھیا کرو، انہاں بیٹیاں نو رحمت سمجھیا کرو نا۔ میں صدقے تے قربان جاواں ان حدیثاں دا ترجمہ تیری میری بولی اندر، 2 بیٹیاں پالیاں جننے 2 بیٹیاں پالیاں جننے انہوں پاک نبی فرما گیا۔ پھر کہہ دے ہو اللہ جڑے ماپے اولاد دے مٹھے میں تو ترس رہنے، اللہ میرے محبوب دا فرمان ہے خطیب منبر تے کھلو کے جو دعا کر دے تو قبول کر لینا ہے۔ اللہ اس مجمع اندر اس محلے اندر جتنے بے اولاد نے سب نو نیک تے صالح اولاد عطا کر، اللہ جنہاں نو عطا کیتی والدین دی اکھاں دی ٹھنڈک بنا دے، اچھی آمین۔ اور ساڑھے پیارے ساتھی بھائی احمد صاحب اللہ رحمان آباد والے، اللہ انہوں نے بھی نیک تے صالح بیٹا عطا کر دے، اور بھی جتنے بھائی عبدالرحمان صاحب اس مسجد انتظامیہ اور بھی جتنے احباب نے، اللہ سب نو نیک تے صالح اولاد عطا کر دے۔ اللہ جنہوں نے بیٹیاں دیتی ہیں انہوں نے بیٹیاں نال پیار کرنے والا بنا۔ اللہ پچھلے دنوں ملتان اندر فون آیا، اس بھائی نے دعا واسطے کیا، میرا نام لے کے انہیں کیا سی کہ انہوں دا نام محمد ریاض، اللہ انہوں نے نیک تے صالح بیٹا عطا کر دے۔ اللہ تیریاں تقسیمہ 2 بیٹیاں پالیاں جننے انہوں پاک نبی فرما گیا۔ سبحان اللہ گوئی پاک سبحان اللہ دی 2 بیٹیاں
بیٹیاں پالیاں جننے ان پاک نبی فرما گیا ہویا ساتھ نصیب نبی دا بڑے اعلیٰ رتبے پا گیا بڑے اعلیٰ رتبے پا گیا دو بیٹیاں جیڑا پالے گا دو بیٹیاں جیڑا پالے گا دو تین یا زیادہ بیٹیاں جیڑا پالے گا پالے خوب سنبھالے گا پالے خوب سنبھالے گا وہ آخرت اپنی بنا گیا دو بیٹیاں پالیاں جننے انہوں پاک نبی فرما گیا بیٹی بہن بیوی کتے مالوگو بیٹی بہن بیوی کتے مالوگو ادھر میری اکھاں چکھاں پاؤنا بیٹی بہن بیوی کتے مالوگو ہوندی اپنی اپنی تھاں لوگو بن دیئے جنت دی چھاں لوگو بن دیئے جنت دی چھاں لوگو سونا رحمت دی جڑی لا گیا دو بیٹیاں پالیاں جننے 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 انہوں پاک نبی فرما گیا بیٹی خوشبو پریا پھول لوگو بیٹی خوشبو پریا پھول لوگو جڑے فکر بازاروں نہ مول لوگو ہیرے موتی ہیں انمول لوگو یزدانی مکھ دی گل